أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے جی الصلاة والسلام عليك یا رسول اللہ وسلم عليك يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله ماہی طیبہ دیا راہی سدرا دیا ماہی طیبہ دیا راہی سدرا دیا اساں محفل سجائی تیرے نام دی ماہی طیبہ دیا راہی سدرا دیا. کوئی بڑے چیر دے نہیں تھی بیٹھے یہ تو انہوں 1.5 گھنٹہ ہویا بیٹھے کی ٹائم ہو گیا جی 9:45 بجے بندہ نمازہ پڑھ کے شاہ فارغ ہوں ہے. میں بھی شاہ پڑھا کے نکلیں لاؤں اتنی کو تھکاوٹ آج مرکزی دن ہے تو سیدہ پاکہ دا عرس پاک بھی ہے. میں شان ولایت دے والے نال جناب دی خدمت کو سروش گزار کروں گا. کلام میں مزے دے نال مل کے پڑھو رونق بن جائے گی. ماہی طیبہ دیا راہی سدرا دیا ماہی طیبہ دیا راہی سدرا دیا اساں محفل سجائی تیرے نام دی صدقہ حسنین دا کر دو نظر کرم صدقہ حسنین دا کر دو نظر کرم اے منگتے دیں دے دہائی تیرے دی صدقہ حسنین دا کر دو نظر کرم جیڑے کہندے نے عرشاں تے کیویں گیا جیڑے کہندے نے عرشاں تے کیویں گیا او انے کی جان تیرا مرتبہ او انے کی جان تیرا مرتبہ عرش اعظم تے حوراں دیئے گل عرش اعظم تے حوراں ارے دیئے گل یہ تو اگے رسائی تیرے نام دی عرش اعظم تے حوراں
برے دی یہ گل اے دو اگے رسائی تیرے نام دی ماہی طیبہ دیا راہی سدرا دیا سب آکھو اسا محفل سجائی تیرے نام دی صدقہ حسنین دا کر دو نظر کرم منگتے دے گواہی تیرے نام دے ماہی طیبہ دیا راہی سدرا دیا اللہ وحدہ لا شریک دی مقدس حمد و ثنا تو بعد ہدیہ درود و سلام نعت شریف تے چند اشعار امام الانبیاء سید الانبیاء حبیب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پکیزہ خدمت عشق و محبت پیار خلوص ذوق شوق شعور دے پھول پیش کرن تو بعد گرامی قدر حضرات السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ پاک دا بے حد و بے حساب مرتبہ شکر ہے شان عظیم ہے کہ اللہ پاک نے جامعہ حیدریہ قادریہ دے اندر بیٹھ کے اپنا ذکر فکر کرن دی توفیق عطا فرمائی میرے تو قبل الحمدللہ تساں علماء اہل سنت دے خطابات اور انہاں دی محبت سماعت فرمائی ہے میرے بھائی نے میرے برادر نے محترم حافظ محمد نوید قادری صاحب انہاں منو دن کہا میں کوئی ضروری نہیں کہ کوئی اور ہوندے تو پھر تقریر ہونی یہ تو ادھے بھی ہوندے تو پھر بھی ہونی ہونی جی میں ہزار دے مجمع چندی سمجھ آئی نا یہ دا کوئی رولا نہیں اللہ رسول دے فضل و کرم دینا سوا لاکھ ہے ادھر 22,000 دا لشکر ہی ادھر ویلو کنے بندے ہیں سارے پھر بھی وقت پہاڑے کربلا دے میدان اندر وہ سچے تھوڑے ہی ہون تے لکھاں تے بھی پاری ہوندے تو پھر ایک قسمت دی گل ہے نصیب دی بات ہے آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں یہ نسبت علی محفل ہے تو بڑے چستی دے نال بیٹھنا ہے نوید صاحب نے میں نے حکم فرمایا تو میں حاضر ہاں ادارے چ میں پہلی دن آیا اللہ پاک اس نو تا قیامت آباد ارشاد فرمائے اے قبلہ استاذی و استاذ العلماء پیر طریقت رہبر شریعت حضرت قبلہ صاحب زادہ پیر سید محمد زاہد حسین شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دا لایا ہویا بوٹا ہے آج ایسے ہی مرکز دے اندر سادات کرام مدو کالمہ رحمہم اللہ تعالی علیہ مجمعین انہاں دی یاد اندر سالانہ پروگرام ہے ساڑھے کل الحمدللہ انہاں دا فضان ہے جس جگہ تے جائیے وہی ونڈیا جاندہ ہے اللہ پاک اس ادارے نے بھی کامیابی عطا فرمائے تو انہوں بھی اللہ کامیابی عطا فرمائے وہ بندہ کامیاب ہے جنہوں اللہ رسول ذکر دی محفل نصیب ہو جاندی لمبی بات تمہید دور نکل جائے گی میں قرآن پاک دے 11ویں پارے دی ایک آیت مقدسہ تلاوت کیتی یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین تقریر شروع ہے جی اللہ فرمایا اے ایمان والے ہو تقوی اختیار کرو وکونوا مع الصادقین اور ہو جاؤ ان لوگاں دے نال جڑے سچے ہیں
جڑے سچے اللہ پاک نے حکم جڑا ارشاد فرمایا ہے ایمان والیاں نو ارشاد فرمایا ہے ایمان والا وہ بندہ ہے جڑا دل و جان دے نال نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نال وفا کرنے والا ہے کی کرنے والا ہے وفا مسلمان ہونا اور گل ہے صاحب ایمان ہونا یہ بڑی سند ہے ایمان دی اگر سند مل جائے تو یہ بڑا کامل ترین جناب اعلیٰ دولت ہے دروشی پڑھیں جی الصلاۃ والسلام اللہ نے ایمان والے نے حکم دیتا کہ تسی تقوی اختیار کرو بس ساڑھی سمجھ ایک گل نہیں آئی اور آگئی سمجھانا لے سمجھائی میں توانو سمجھان لگا کہ ہونا یہ چاہیے ہی کہ جڑا بندہ بے ایمان اللہ انہوں آندھا ہے متقی بن تقوی اختیار کر توجہ ہے جی چنگیاں لوگاں کو بیٹھیا کر جیڑے اگے ہی چنگے جیڑے اگے ہی چنگے نے اللہ پھر انہوں نے کہہ رہا ہے اور میرے کو ڈر ہوتے چنگیاں دے نال رہا کرو اللہ اکبر قبلہ پیر و مرشد رحمت اللہ علیہ فرماندے سن جس بندے کو ایمان دی دولت آ گئی ہے دنیا دا شہنشاہ آدمی ہے دنیا دا حضرات عمل اپنے اپنے ایمان ایک ڈگری ہے ایمان والے بندے دی حضور نے نشانیاں جو جڑی پہلی نشانی بیان کیتی ہے یہ بیان کیتی ہے کہ پکا نمازی ہوئے گا نماز سے بغیر کوئی چارہ نہیں میں اپنے لئے پڑھنی ہے تساں اپنے لئے پڑھنی ہے موضوع میں بڑا کوڑا چھیڑے ہے ذکر حسین تساں سنے ہیں لیکن کوڑی گل جڑی ہے ہمیشہ اثر رکھ دی دیکھو میں آیا میں اپنے گھر اندر آیا شعر سنانا کو مقصود نہیں تو اڈے آگے عقیدہ پیش کرنا میرا فرض ہے اللہ رسول دا فرمان پیش کرنا میرا جناب والا ڈیوٹی ہے دنیا راضی کوئی ہوئے نہ ہوئے میں اللہ رسول دا قرآن جیڑا جناب دی خدمت پیش کرنا ہے حضور دا فرمان پیش کرنا ہے تو سائنو سننا ہے مومن بندے دی جڑی حضور نشانی بیان کیتی ہے نا فرمایا نشانیاں وچوں ایک نشانی پہلی یہ ہے کہ بندہ نمازی ہوئے گا انہیں ایک بندہ نماز نہیں پڑھتا تو وہ کافر نہیں کافر ہے مسلمان ہے لیکن سخت گناہگار ہے وہ بندہ بولو سخت گناہگار ہے تھوڑا چھوٹا موٹا نہیں سخت گناہگار ہے کیسا گناہگار ہے کہ رزق چ برکت کوئی نہیں ہے بے نمازی دے چہرے تے نور کوئی نہیں نماز ہی نہیں پڑھتا پیا سرے فیس بندہ کلمہ پڑھ لے مسلمان ہو جائے پہلا حکم ہو جائے نماز دا لگتا ہے باقی کام بعد دن روزہ زکوٰۃ حج دیگر یہ وہ فلاں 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 سب تو پہلا عمل ہو جائے نماز لگتا ہے بندہ پاگل نہ ہوئے اس تو علاوہ کسی بندے نو کسی بھی حالت نماز معاف نہیں لت ٹوٹی ہوئے جڑی ہوئے ڈگا ہوئے ایکسیڈنٹ ہوئے بیمار ہوئے نماز انہوں معاف اسی عرس پاک دی محفل چلا تیری بارگاہ چرز کرنے ہیں پچھلیاں دی دے معافی تے پچھلیاں قضا کرن دی پر قضا ہوئیاں نے ادا کریے اللہ اندہ سانو نماز پنجگانہ پابندی نہ ادا کرن دی توفیق عطا فرما کہہ دیو آمین یہ دی اندر ہی پل ہے قرآن پاک اگر ایتھے آئے تو میرے سر تے رکھو تو میں گل دساں فضائل ایتھے میں امام حسین پاک دے حسن پاک دے صحابہ پاک دی شان بیان کر دیاں
تو جے کو بندہ نمازی نہ بنیا تو آنے دا فائدہ کوئی نہیں. اصلاح کرنی نا جی، اصلاح کرنی بڑی اوکھی بات ہے. آمنو، اللہ فرمایا آمنو، کون ایمان والا؟ فرمایا ایمان والا ہوئے جڑا اندروں بھی حضور نال وفا کرے تے باہروں بھی سرکار نال وفا کرے. اندروں بھی سرکار نال وفا کرنے والا ہوئے تے باہروں بھی وفا کرنے والا ہوئے. یہ نہیں کہ بندہ محفل اندر بیٹھ کے جبا کبا پا کے بیٹھا ہے، لوگ کہن بلے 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 مولوی صاحب دی بڑی جت دکھ ہے جناب والا، کمال ہو گیا. مولوی صاحب دی تنہائی گندی ہوئے، انہاں دی محفل پا کے تنہائی غلط ہے، گھر اندر او دے معاملات ہور نے، یاراں اندر ہور نے، دکان تے ہور نے، محفل چ ہور نے. بندہ ایک ہی رنگ دا ہونا چاہیے، بھاویں گھر وچ ہوئے، بھاویں باہر ہوئے، بھاویں مسجد وچ ہوئے، بھاویں دکان وچ ہوئے. رنگ بدلنے والا بندہ منافق ہے. میں اپنی قبرے بہنا ہے بھائی، تساں میری قبرے نہیں آنا. جی میں حق بیان نہ کرا تو مینوں پکڑے، تو مینوں کی لوڑ ہے بھائی اپنے آخرت خراب کرن دی. پیسے اللہ رسول نے بڑے دیتے ہیں. میں گھر بیٹھا، پھر تمہیں پہلا کہا کہ میں اپنے گھر آیا، کسی لالچ میں نہیں آیا، تو میں اللہ رسول دا فرمان جناب دی خدمت پیش کرنا آیا. بغیر عمل تو چارہ. مثال طور پہ کوئی مثال دینا، 10 محرم گئی ہے، پانی دیاں سبیلاں لگی ہیں، کیوں بھائی تُساں بھی لائیاں، ہر محلے چ لگی، ہر گلی لگی ہے، سارا نظام چلیا ہے. مینوں دسو اینا لنگر پکایا جے، گل تھوڑی کوڑی ہے لیکن ہے حقیقت ہے. جس بندے نے آج 5 نمازاں نہیں پڑھیاں دا پانی انہوں کی کرے گا؟ تو جو ہے جی جیڑے بندے نے آج 5 نمازاں نہیں پڑھیاں وہ پانی انہوں کی فائدہ دے گا؟ حسین پاک دی یاد صرف 10 محرم تو نہیں آنی چاہیے، تے پل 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 آنی، قدم قدم تے آنی چاہیے. تیرے کردار اندر آپ دی جھلک نظر آنی چاہیے. ایک بندہ پانی لا کے سبیل جناب والا لا کے بیٹھا ہے، وہ بھرا ناراض نے، دسو انہوں پانی کی فائدہ دے گا؟ بہن دا حق مار کے بیٹھا ہے، انہوں کی فائدہ دے گا پانی؟ پلیو عمل جیڑا ضروری ہے. سلطان العارفین رحمت اللہ تعالی علیہ، شور کوٹ دا بادشاہ، سلطان العاشقان حضرت سیدنا سخی سلطان باہو سرکار، آپ فرماندے نے تسبیح پھری تے دل نہ پھرا تے کی لینا تسبیح پڑھ میں
سلطان العارفین رحمت اللہ تعالی علیہ فرمایا سجنا جے تسبیح پھیرنا دے نال دل نو بھی پھیر جے 40 50 دن دے جناب اللہ چلے کرنا ہے کچھ کھٹ کے بھی ویکھ کھٹیا کیے جے ادب نہیں لبیا چلیاں نو کی کرنا ہے علم پڑھ لیا بندہ 10 جماعتاں پڑھ گیا ادب کوئی نہیں آیا ماں باپ دا بے ادب تیرا پڑھنا جناب اللہ نکارا ہے قرآن پاک دا حافظ ہو گیا ماں باپ دا بے ادب ادب جناب اللہ عمل کرنے والا نہیں وہ دا علم انہوں فائدہ نہیں دے گا وہ بندہ اسی طرح جی میں کھوتے تے کتاباں دا جناب اللہ پنڈ لدی ہوئی ہے علم پڑھیا تے عمل کرنا پوے گا سلطان العارفین رحمت اللہ تعالی نے فرمایا وہ سجنوں جاگ بنا دودھ جمدا ہی کوئی نہیں ساری رات چولہے تے رکھ دیو کڑ کے وجود ختم ہو جائے گا تئی نہیں بنے گا تئی ادو بنے گا جدو کسی ولی کامل دی جاگ نوید صاحب ماشاءاللہ وقت گزر گیا جناب کدی ایتھے کام کر کدے اوتھے کام کر کدی لاہور کام کر پھر شاہ صاحب نے لائی جاگ مدرسہ بن گیا وجہ آئی جی پلیٹی سمجھ دے ہو یہ بندہ کدی کتے کام تے کدی کتے کام کدی کتے کیا جاگ لگی ہے سمجھ آ رہی بھئی تے پلیو عمل تو بغیر فائدہ منو یہ گل دسو جڑا بندہ نمازی نہیں جڑا بندہ نمازی نہیں وہ دی خیرات کی کرے گی او دا لنگر پکا کے ونڈنا کی کرے گا فرض قضا کر رہا ہے لنگر ونڈنا مستحب ہے اگر کسی پانی دی سبیل نہیں لائی تو کافر نہیں ہو گیا پر فرض چھاڑ رہا ہے عقیدہ حق اہل سنت و جماعت اے ساڈا مسلک جیڑا ہے اللہ رسول دے فضل و کرم دے نال اسی اونا پیران دے قائلان جڑے قرآن و احادیث سے عمل کرنے والے نے وجہ جی میلیاں تے جناب والا کنجریاں نچان والے پیر نال ساڈا کوئی تعلق نہیں عرساں دا نام دے کے جناب والا گلوکاراں نوں بلا کے محفلاں تے موسیقیاں کرانیاں ساڈا ایسے پیراں دے نال کوئی تعلق ساڈا ہی نہیں شریعت دا ہی کوئی تعلق نہیں دور تک کسی دا کوئی تعلق نہیں سمجھ آئیے جی شریعت تو ہٹ کے جناب اللہ زندگی گزارن والے پیر دے نال ساڈا کوئی تعلق نہیں ساڈا عقیدہ حق اہل سنت و جماعت ہے اساں عقیدت بعد وچ ویکھیے پہلا عقیدہ ویکھیا ہے شریعت جیڑی ہے نا شریعت طبیعت نہیں ویکھدی پیر دی طبیعت نہیں ویکھنی چاہیے پیر وچ شریعت ویکھنی چاہیے اچھا انہیں بندے تو شاہ صاحب دے مرید بیٹھے ہو پھر میں جملہ بولنا کورے تو پڑھی جانا جھوٹ نہ بولے ہو کدی شاہ صاحب نے تانوں موقع ملیا ہوئے کہ ظہر دی نماز دا ٹائم ہے تے نماز قضا ہوگی شاہ ہورا نماز نہیں پڑھی کدی ایسا ویکھیا جے تو مرید نو بھی چاہیے نا پیر نال وفا پکی کرے ٹھیک ہے حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ کسی شورا سنیا کہ جناب فلانے شہر اندر بڑا اللہ دا ولی ہے بڑا نیک بندہ ہے آپ دے مریداں کیا چلو حضرت انہوں نے ویکھن چلیے آپ نے فرمایا چلو ٹر پہ پتہ چلے آؤ دے آستانے تک پہنچے گھر تک پہنچے تھے وہ جڑے پیر صاحب دا شورا سن کے آئے نے نا انہاں قبلے وال منہ کر کے تھک چھڑیا حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ اتھوں ہی پوندی پیری واپس آگے مریداں کیا جی اتنی دوروں چل کے آئے ہیں تے اے دی زیارت تے کریے کڑی کول تے بھئی یہ فرمایا جنہوں کعبے دے ادب دا ہی نہیں پتا وہ پیر ہی نہیں ہو سکتا جنہوں کعبے دے ہن بھی پان کھان والے مندے جدھر مرضی منہ چکیا تے کھرل کھرل کر چھڑیا کم از کم کعبے دا تے ادب یا کرو سمجھ آ رہی بھئی تھکنا سنو بایزید بستامی رحمت اللہ تعالی فرما لگے
اور جنہوں کعبے دے ادب دا ہی نہیں پتا بندہ حرام عمل کردا ہے جڑا قبلہ وال منہ کر کے تھوکدا ہے قبلہ وال منہ کر کے پیشاب کردا ہے یا کنڈ کر کے پیشاب کردا ہے سمجھ آ رہی جی اپنے ٹائلٹ واش روم بنانے نے تو مشرق مغرب دے نہ بناؤ شمال جنوب دے بناؤ دکھن پہاڑ دے لیندے چڑھتے دا کدی بھی نہ کانڈ قبلے وال ہوئے نہ منہ قبلے وال ہوئے سیٹ دا جنہ چر منہ قبلے وال گیا تو سمجھو گناہ سر تے چڑھتے پہ قبلے ویل منہ کر کے پیشاب کرنا بھی حرام ہے کنڈ کر کے پیشاب کرنا بھی حرام ہے وہ جیڑا بندہ تھوک دوے قبلے وال منہ کر کے توجہ ہے جی جیڑا قبلے وال منہ کر کے تھوک دوے حضرت باجی بستامی رحمت اللہ تعالیٰ فرماندے ہیں اللہ دا ولی نہیں ہو سکتا جامعہ حیدریہ قادریہ دے اندر بیٹھن والے اگر قبلے دا اتنا لبے تو جیڑا مصطفیٰ علیہ رحمت دا بے ادب ہوئے وہ ایمان جیڑا نبی پاک دی آل دا غصاق ہوئے نبی پاک دے صحاب دا منکر ہوئے وہ بھی کدی اللہ دا ولی ہو سکتا اللہ دا ولی ہوئے جیدہ ظاہر بھی حضور نہ رالدہ ہوئے دا باطن بھی میری سرکار دے نہ رالدہ ہوئے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق ساڈا مسلک کسے کہانیاں دا محتاج نہیں جھوٹی وفاداری دا محتاج نہیں اللہ رسول دے فضل و کرم دے نال مسلک حق اہل سنت و جماعت وہ عقیدہ وہ مذہب ہے وہ پکیزہ مسلک ہے جڑا نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صفہ دے چبوترے تو چل کے اللہ رسول دے فضل و کرم دے نال پوری دنیا دے وہ عقیدے دا پرچار کر رہے ہیں جنہوں اہل سنت و جماعت آئیے پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری بانی پاکستان رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے سنو بیلیو سنو پیر جماعت علی دی بات پگ پاٹ جائے تے بدل لیو کپڑے پھٹ جان تے بدل لیو مکان بدلنا چاہو تے بدل لیو جتی ٹوٹ جائے تے بدل لیو جماعت علی دی ایک بات یاد رکھو عقیدہ اہل سنت نہ بدلے آجے کسی نو کی پتا ہوئے جناب یہ عقیدہ اہل سنت کی ہے میرے امام جلالی ڈاکٹر اشرف اعظم جلالی حافظ اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں بحمد اللہ ملا حق سے عقیدہ سنت پڑا ہے خود شیعوں نے بھی ترانہ اہل سنت سنیوں سنی رہو مدرسے اندر بھی سنی بنو کار اندر بھی سنی بنو چوک میں کھڑے ہو اوتھے بھی سنی بنو ننگل سادہ دے چوک کھڑے ہو اوتھے بھی سنی بنو مرید کے چوک اندر کھڑے ہو اوتھے بھی سنی بنو سینہ چوڑا کر کے آکھیا کرو پیرانو جناب اللہ کھڑار کے آنکھ چے آنکھ پا کے اللہ رسول کے فضل و کرم سے یہ اہل سنت و جماعت والوں پر خدا کا خصوصی فضل و کرم ہے اللہ نے جیسا عقیدہ ہمیں عطا فرمایا ہے کائنات میں کسی کو اسی کسی دے کانے نہیں اسی کسی دے کانے ایک بندے دا فیل پیڑا ہے تو او دا اپنا عمل ہے مثال ایک بندہ نماز نہیں پڑھتا ہو جیدہ عقیدے دا کی قصور ہے بھائی کیا ہے بھائی بولو اولاد جدو جوان ہو جائے ماں باپ دا حق ہوندا ہے کہ او دے بلوغیت تک او دی جناب اللہ تحقیق کرنا انہوں سمجھانا جدو بندہ بالغ ہو دے پھر او دے تے اپنے علیحدہ جناب اللہ کام شروع ہو جاندے ہن پتر اگر پٹھے کام کردا ہے تو دے وچ انہوں پیو دا قصور کوئی نہیں جو ہے جی اسی سنی اللہ رسول دے فضل و کرم دے نال
ڈیری دیں جی ذرا میں تو ایک روایت سنان لگا سینہ ٹھارو ذرا اہل سنت و جماعت اللہ نے فرمایا ہو ایمان آلے ہو تقوی اختیار کرو متقی بن جاؤ متقی بنو تے چنگیاں لوگاں کول بہو اللہ سونے چنگیاں کول بھئیے ملے گا کی فرمایا جڑا چنگیاں کول بہے گا چنگا ہو جائے گا پنجابی دا شاعر آندا چنگیاں چنگیاں نال لال سارے ہی پڑھ لو ذرا رونق بن جائے نبی پاک دے دیوانے ہو شمع رسالت پروانے ہو مرکزی دارالعلوم جامعہ عادریہ قادری اندر بیٹھن والے ہو کوئی زبان خاموش نہ رہے مصطفیٰ جان رحمت عشق و مسیح اندر جھوم کے اللہ دے ولیاں دا جناب اقرار کرو چنگیاں چنگیاں نال لالو یاریاں چنگیاں اچھا پریشانی منو ہونی چاہیے کہ بندے تھوڑے نے میں اتنا زور لا رہا لا الہ الا اللہ محمد رسول اللہ ایک سوتر بھی میرے دل و دماغ تے فرق نہیں پیا کہ جی تھوڑے بیٹھے نے نا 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 تسی بھی حضور دے عشق اندر جوم جاؤ چنگیاں چنگیاں نال لالو یاریاں مشکلات آسان ہو ساریاں مشکلات آسان ہو سن مدے نال مشکلات آسان ہو سن ساریاں چنگیاں نظر تو آندیاں عادتاں چنگیاں تے شکلاں پیاریاں عادتاں چنگیاں تے شکلاں اللہ رسول نے فضل و کرم دے نال اہل سنت و جماعت نے ہر ایرے وغیرے جناب اللہ پیر تسلیم نہیں کیتا ساڈا راہبر تے رہنما ہوئے جدے ہاتھ دے اندر قرآن دا دامن جناب اللہ موجود ہے نبی پاک دے کلہم صحابہ دا وفادار ہے نبی پاک دی ساری اہل بیت دا نوکر ہے نبی پاک دی ساری شہزادیاں دا منن والا ہے صرف سیدہ فاطمہ دا ذکر کرن والا نہیں باقی تیناں دا بھی ذکر خیر کرن والا ہے مولا علی سرکار دے دو پتراں دا ذکر کرنے والا نہیں بلکہ 18 بیٹیاں دا ذکر خیر کرنے والا اہل سنت و جماعت کون نے جڑے جناب ابوبکر صدیق نو خلیفہ بلا فسق منن والے نے جناب عمر فاروق نو خلیفہ دو منن والے نے جناب عثمان غنی ذوالنورین نو جناب خلیفہ 100 منن والے نے جناب علی المرتضی شیر خدا کرم اللہ وجہہ الکریم نو خلیفہ 4 منن والے نے نبی پاک دی ہر نسبت یا کرن والے نے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ بھی اپنا رہبر تے رہنما منن والے نے نبی پاک دے والدین دا بھی حیا کرنے والے نے نبی پاک دی کلہم ازواج دا بھی حیا کرنے والے نے نبی پاک دے شہزادیاں نال بھی وفا کرنے والے نے نبی پاک دے غلاماں نال بھی پیار کرنے والے نے غلاماں دے غلاماں نال بھی پیار کرنے والے عقیدہ اہل سنت ہے عقیدہ اہل سنت ہے بندہ ٹردا ہوئے تے جناب پہلا مسلک نظر آوے بیٹھا ہوئے تے مسلک دی وفاداری نظر آوے بغیر شریعت تو بندہ قابل قبول نہیں بغیر شریعت تو اللہ دی بارگاہ دے اندر بندہ قابل قبول نہیں ہو سکتا علامہ خربوتی رحمت اللہ تعالی علیہ قصیدہ بردہ شریف دی شرح دے اندر لکھ دے نے بعد اولیاء کو کچھ پوچھیا وکیل لبعض الاولیاء حضور فلاں بندہ کہندے نے فلان یمشی علی الماء ایک بندہ ایسا جڑا پانی دے چل جائے کیا وہ بندہ ولی ہے کیا وہ بندہ کامل ہے کیا یہ ولایت دی نشانی ہے کہ بندہ پانی دے چل رہا ہے علامہ خربوتی رحمت
اللہ تعالی فرماندے نے فقال وكذلك الدفدق والسمك فرمایا پانی تے چلنا کمال نہیں، پانی تے چلن والا بندہ اللہ دا ولی نہیں. فرمایا اگر پانی تے چلنا ولایت ہوندی، پانی تے چلنا جناب والا ولی کامل دی نشانی ہوندی. فرماندے نے والدفدق والسمك پھر سارے ڈڈو اللہ دے ولی بن جاندے، سارے مینڈک جڑے نے اللہ دے ولی بن جاندے کیونکہ پانی اندر تیردے نے. ساریاں مچھلیاں اللہ دیاں ولیاں بن جاندیاں کیونکہ پانی اندر تیردیاں نے. پھر سوال کرنے والے نے سوال کیتا ثم قیل فلان یطیر فی الہوا، کہنے لگا جی فلاں بندہ ہوا دے اندر اڑدا ہے، کیا وہ بندہ ولی کامل ہے؟ اونوں کامل ولی من لئیے. فرمایا ہوا دے اندر اڑنا جناب ولایت دی نشانی نہیں، کامل مومن دی نشانی نہیں. فرمان لگے فقال وكذلك الذباب، اگر ہوا دے اڈر اندرا ولایت ہوندا پھر ساریاں مکھیاں جڑیاں نے اللہ دیاں ولیاں ہوندیاں، ساریاں مکھیاں جڑیاں ہوا اندر اڑدیاں نے، پرندے ہوا اندر اڑدے نے، اے بھی اللہ دے ولی ہوندے. فرمایا ہوا دے اندر اڑنا کمال نہیں. پھر سوال کرنے والا سوال کردا ہے ثم قیل فلان یذهب من المشرق الى المغرب الى الساعه، سونیا ایک بندہ ہوئے جڑا ایک ساتھ دے اندر ایک کڑی دے اندر کدی جناب ننگل ساتھاں چ نظر آوندا ہے، کدی جناب گجراں والے نظر آوندا ہے، کدی مشرق مغرب نظر آوندا ہے. کیا اونوں اللہ دا ولی مان لئیے؟ امام خربوتی فرماندے نے اللہ دے ولیاں جواب دیتا ایک ساتھ دے اندر مشرق تو مغرب جان والا، شمال تو جنوب جان والا، یہ اللہ دا ولی نہیں، یہ ولایت دی نشانی نہیں. او سنیو سنو ذرا اپنے عقیدے تے ناز کرو. کون اللہ دا ولی ہے؟ کون اللہ دا ولی ہے؟ اللہ نے مقام کنوں عطا فرمائے نے. فرمایا اگر ایک ساتھ دے اندر مشرق تو مغرب شمال تو جنوب جانا ولایت دی نشانی ہوندی، پھر شیطان سب تو بڑا ولی ہوندا جڑا ایک ساتھ دے اندر پوری دنیا تے گھوم رہا ہے، پوری دنیا تے پھر رہا ہے، لیکن اسی انہوں اللہ دا ولی تسلیم نہیں کران گے. پوچھنا آیا پوچھیا حضور بات مکو فقیل لہو تواڈے نزدیک اللہ دا ولی کون ہے؟ مل معقول انتقا، تسی کی آندے ہو اللہ دا ولی کون ہے؟ ہوا اندر اڑن والا بھی اللہ دا ولی نہیں، پانی تے چلن والا بھی اللہ دا ولی نہیں، ایک کڑی دے اندر مشرق مغرب شمال جنوب جان والا بھی اللہ دا ولی نہیں. پھر اللہ دا ولی کون ہے؟ فرمایا قال الاستقامت فی الدین. واہ واہ واہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری. حضرت رہبر شریعت صاحبزادہ والی شان حضرت قبلہ صاحبزادہ پیر محمد ارمان مجتبی شاہ صاحب گیلانی مدد اللہ العالی آپ الحمدللہ جلوہ گار ہوئے. میں چند منٹاں دے اندر اپنی گفتگو نو بالکل مکمل کر رہے ہیں. سنے جی علامہ خربوتی رحمت اللہ تعالی علیہ شرح قصیدہ بردہ شریف اندر لکھ دیں سوال کرنا لاندا جی پانی تے چلنا ولایت نہیں، فرمایا نہیں. بولو سنیو بولو، تلی دے سروں نہ جمایا کرو، گل فقیران دی سنو. علامہ خربوتی رحمت اللہ تعالی فرمایا پانی تے چلن والا بندہ ولی نہیں ہو سکتا. اگر پانی دے چلنا جناب اللہ ولایت ہوندہ پھر مچھلیاں ساریاں اللہ دیاں ولیاں بن جاندیاں، سارے ڈڈو اللہ دے ولی ہوندے. اگر جناب اللہ ہوا اندر اڑنا اللہ دی ولایت ہوندی، کرامت دا معاملہ ہوندا، ولی دا مقام ہوندا، پھر ساریاں مکھیاں اللہ دیاں ولیاں بن جاندیاں. فلایا فرمایا ہوا اندر اڑنا بھی کمال نہیں. پھر فرمایا ایک ساتھ دے اندر مشرق مغرب شمال جنوب جان والا بندہ بھی جناب اللہ ولایت دی نشانی نہیں. اگر اینوں ولایت منیا جاوے پھر شیطان سب تو بڑا ولی ہوئے گا جڑا ایک ساتھ اندر ہر پاسے پھر جاندا ہے. حضور دسو مل معقول انتقا تواڈے نزدیک اللہ دا ولی کون ہے؟ امام خربوتی آندے نے اللہ دے ولیاں نے جواب دیتا قال الاستقامت فی الدین. فرمایا اللہ دا ولی ہوا اندر اڑن والا نہیں، پانی تے چلن والا نہیں،
مشرق مغرب جان والا نہیں، بلکہ فرمایا اللہ دا ولی ہوئے، اللہ دا ولی ہوئے، اللہ دا ولی ہوئے جیڑا دین تے استقامت وال پیرا دے، اللہ دا ولی ہوئے جیڑا شریعت دا پابند۔ او مریدو شاہ صاحب نے تساں کی سمجھے ہے؟ او بغیر شرع والے سن یا شرع شریعت والے سن؟ بولو ایک گل ذہن اندر رکھے ہو، کچھ پانا ہے نا تو پیر اپنا ہی سونا ہوندا جے۔ مرید دا عقیدہ یہ ہونا چاہیے میرے پیر ورگا جگ تے پیر کوئی نہیں۔ جدو یہ عقیدہ رکھے گا لکھاں سونے ہونا، لکھاں سونے ہونا، وہ لکھاں سونے ہونا، پر عقیدہ جدو یہ رکھے گا پھر اللہ تینوں باہروں بھی رنگے گا تے اندروں بھی رنگے گا۔ ہائے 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 ہائے۔ رومی کشمیر رحمت اللہ تعالیٰ فرماتے ہیں نبی صاحب میں دیوان اوے میرا مرشد تے میں اچھا دے سنگ لا آئیاں صدقے جوان ہونا اچھے آتوں میں وہ جنانی میں نال نبا آئیاں اللہ دا ولی کون ہے؟ اعلیٰ حضرت امام عاشقاں مجدد دین و ملت کو سائش کے رسالت آپ فرماتے ہیں جن کی ہر ہر آدھا سنتیں مصطفیٰ ایسے پیرے طریقت پہلا جے پڑھو تو پھر تقریر نے دے آج ایک تحری بھی بند ہو گئی، جے آنکھو تو پھر گل چلے گی، سارے عشق و مسیح اندر آنکھو ایسے پیرے طریقت پہ سارے اولاد حضور دے دیوانیوں فیضان اولیاء ادو منور ملے گا جدو فیضان اولیاء دے جناب متلاشی ہوواں گے، جدو سانو تانگ ہوئے گی جن کی ہر ہر آدھا سنتیں وہ صفا ایسے پیرے سارے بولو ایسے پیرے طریقت پہ ایسے پیرے طریقت پہ کالمہ دے اندروں جناب اللہ 100 کلومیٹر دور ایتھے فضان پہنچے گا اللہ رسول دے فضل و کرم دے نال اپنے پیر و مرشد دا تصور رکھو حضور قبلہ سیدی و مرشدی داتا گنج بخش علی دلیری رحمت اللہ تعالی علیہ آپ دے کول ایک بندہ مرید ہون واسطے آ گیا 40 دن تک آستانے اندر بیٹھیا 40 دنوں تو جس ویلے واپس چلیا داتا حضور دے رسے اندر آن کے کھڑے ہو گئے فرمایا پہ لیا 40 دن میرے آسانے دے بیٹھ کے واپس چلے ہیں کدھر آیا سا اپنی حاجت بیان نہیں کی تھی کہنے لگا حضور میں تے مرید ہونا آیا سا فرمایا مرید ہویا کیوں نہیں کہنے لگا جی میں تے کرامت ہی کوئی نہیں ویکھی کرامت ویکھدا تے میں ولی جناب پہلے مرید ہو جاتا فرمایا کتنے دن ایتھے رہے ہیں کہنے لگا جی 40 دن میں ایتھے رہا فرمایا داتا حضور رحمت اللہ تعالی علیہ اپنی حیات مبارکہ دے اندر ظاہری زندگی مبارک دی بات کر رہے ہیں فرمایا 40
40 دنوں دے اندر کدی کوئی میری نماز قضا ویکھی آ؟ کہنے لگا جی نہیں ویکھی۔ داتا حضور رحمت اللہ تعالی فرمان لگے 40 دنوں اندر مینوں جماعت کراندیاں ویکھی آئی۔ کہنے لگا حضور 40 دن تہاڈی ابتدا اندر نمازاں پڑھیاں نے، فرمایا کوئی جماعت رہی تے نہیں؟ کہنے لگا جی نہیں رہی۔ داتا حضور فرمایا کدی 40 دنوں وچ مینوں ستیاں ویکھی آئی، حالانکہ سونا عیب کوئی نہیں۔ کہنے لگا جی 40 دنوں وچ میں تانوں ستیاں نہیں ویکھیا۔ فرمایا مینوں قرآن دی تلاوت کردا ویکھی آئی۔ کہنے لگا جی تلاوت کردیاں ویکھیا۔ فرمایا مینوں کسے کولوں منگدیاں ویکھی آئی۔ کہنے لگا جی 40 دنوں وچ میں تانوں منگدیاں نہیں ویکھیا۔ فرمایا جہان لنگر کھاندا ویکھی آئی۔ کہنے لگا جی لوگ آندے نے لنگر کھا کے جاندے نے۔ فرمایا چلیا کیڑیاں کرامتاں منگنا ہے او جنہیں 40 دنوں دی نماز قضا نہیں کیتی، اور کنوں داتا بنا اے جناب اعلیٰ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ، جنہ 40 دن داتا حضور دی ظاہری زندگی دی اندر نہیں، وصال تو بعد ابھی قبر انور تے بیٹھ گئے، 40 دن اللہ دی عبادت کیتی۔ جا لگیا لکھنا پہ گیا گنج بخشے فیض عالم مظہر نور خدا، گنج بخشے فیض عالم مظہر نور خدا، ناکسارا پیر کامل کاملارا رہنما۔ اعلیٰ حضرت شیر اندر ترجمہ ہی بنے گا۔ اعلیٰ حضرت نے فرمایا وہ 40 دن داتا حضور دے قدمیں کٹ کے ٹر گیا، تینوں لبھی کوئی شے نہیں۔ ایسے پیر طریقت پہ جی نماز بھی قضا نہ ہوئے، منگے بھی نہ، قرآن دی جناب نے تلاوت بھی کرے، جمعے بھی پڑھائے، نمازاں بھی پڑھائے، پیر ہے ہی ہو۔ آؤ تھوڑی جی میں لسٹ بولنا، 1-2 منٹ دے اندر تقریر ختم کر دیا۔ چلو حضرت حاجی نوشا گنج بخش سرکار رحمت اللہ تعالی علیہ نے بوئے دے پکا سچا سچا سید، پکا حافظ قرآن سید، پکا عالم دین سید، جے جناب کے کنارے تے کھلو کے اللہ دی ضرب لائے تے جناب دا پانی بھی اللہ اللہ دی صداواں بلا تر اتھ چل پیر سید جماعت علی شاہ دے بوئے دے اتے پکا حافظ قرآن، ہر سال مسلے تے قرآن سنان والے، 10,000 زبانی حدیث آپ نو سندے صحیح دے نال زبانی حفظ، ہر سال مسلح پڑھن والے، 5 وقت دی نماز دی امامت کرن والے، او پیر سید جماعت علی شاہ صاحب نے چل تینو اگرا پیر وکھاواں، پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ تعالی سچا سید، عالم سید، مفتی سید، چل اٹھے تو بابا فرید دے بوئے دے بوجھ، چل اٹھے تو خواجہ سیال دے بوئے دے چل، چل اے تو چل جنابی اللہ خواجہ معین الدین چشتی اجمیری دے بوئے دے چل، تور اے تو حضرت بابا بلے شاہ سرکار دی کچہری دی اندر پکا سید، پکا حافظ قرآن، عالم دین سید۔ کنگرو پان والی جھوٹھی بات ہے، کنگرو والی جھوٹیاں گلاں جے، نچن والا کسی نے جھوٹا جناب والا معاملہ لایا جے۔ آپ دا پیر شاہ عنایت جنی سختی شریعت دے اندر بابے شاہ عنایت نے کیتی ہے کسی نے کیتی؟ او پڑھے ہو میں کنے کو میں اللہ رسول دے کم از کم 100 ولیاں دے نام تے مینوں یاد نے۔ سلطان العارفین دے بوئے تے جاؤ، میاں صاحب دے بوئے تے جاؤ، جناب اللہ موڑے شریف جاؤ، نیریاں شریف جاؤ، گمگول شریف جاؤ، حضرت سخی سلطان باہو دے بوئے تے جاؤ، سخی سرور لالاں والی سرکار دے بوئے تے جاؤ، او کتے کتے لے کے چلاں سرکار دے دیوانے ہو جتھے اللہ دا ولی بیٹھا ہے، نال مسجد بھی بنائی ہے، نال مدرسے بھی چل دے نے پہ۔ ساڈے اے پیر جے، اے پیر جے، اے یہ قیدہ اہل سنت، اے دی اندر ہی بقائے۔ اللہ پاک دی پاکیزہ بارگاہ دے اندر دعا ہے اللہ پاک اس مدرسے نو تا قیامت آباد و شاد فرمائے، ساڈے مرن تو بعد بھی قرآن و حدیث دا فضان ایتھو جاری و ساری فرمائے۔ اللہ رب العالمین سانو سب نو ایمان والی زندگی، رب العالمین ایمان والی موت عطا فرمائے۔ قبلہ شاہ صاحب دا روحانی ظاہری فیوز و برکات اللہ پاک او دے نال سانو مستفید فرمائے۔ آمین وما علینا الا البلاغ۔